اللہ جدو چاہے ہدایت دے اج وعدہ کرو رمضان دا مہینہ ہے کسے دے بارے زبان جو گل ہی نہیں کڈنی ہو سکتا ہے تو ہن گل کڈیے اس بچے نے گھنٹہ پہلے اپنے مالک نال صلح کر لی ہوئے تو ساری عمر گناہگار بنیا ہے۔ اللہ کہتا تو زمینی خدا ہے میں آسمانی زمین دا مالک ہو کے معاف بھی کرتا ہوں تے پچھلے گناہ نیکیاں بھی بدلتے نے اور تو زمینی خدا بنے نکی نکی گل تو پتراں نوں گھروں نہیں کڈی دا نکی نکی گل تو تیاں نوں گھروں نہیں کڈی دا تے نکی نکی گل تو پتراں نوں گالاں نہیں کڈی دیاں اے وی نہیں کہیدا تو مر جائیں تو نہ ہی جاندا تے چنگا سی اوے ویرا گل سن لا دھیان نال وہ اپنی مرضی نال دنیا چ نہیں آیا سچے مالک دی مرضی نال دنیا چ آیا بولو کدی مرضی نال آیا اللہ کی مرضی نال یہ بندے کی مرضی نہیں ہے۔ کتنے بیٹھے جے بڑا درد والا باز میں چاہنا ہے رمضان دا مہینہ ہے آج میں ننجا چاہے اپنے دوستاں نال پیار محبت دیاں گلاں کرن میرے بھائی اقبال صاحب رمضان صاحب اس سالانہ رمضان چ درس کراندے نے تے ننجا والیاں نال ویسے مینوں اس دن دا بڑا پیار ہویا ہے میں پنڈ دسیا جے تاڈے مدرسے جو 23,000 عالم پڑھ چکیا ہے 23,000 بچہ پڑھ کے چلے گیا ہے ہر شہر دسیا ہر پنڈ دسیا ہے جتھے تقریر کرنا تو